اندر اللہ نے فرمایا رحما وبینہم، میں انہاں دے دلوں دے اندر بڑا ہی رحم پیدا کر دیتا ہے، لیکن رحم ہونا واسطے جڑے دونوں نوں ملا کے چلن، اگر آپ کو صحابہ نوں ڈنڈی مار کے سائڈ تے کر دئیے پھر بھی بیڑا پار نہیں ہونا، اگر آکھیے اہل بیت نوں چھڈ دئیے، اہل بیت دا پلہ چھڈ دئیے پھر بھی بیڑا پار نہیں ہونا۔ پرانے وقتاں دے اندر جدوں کشتیاں چلدیاں سن، کشتیاں ستاریاں نوں ویکھ کے سفر کردیاں سن، اپنی منزل دا تعین کردیاں سن۔ سرکار دیاں دو حدیثاں تواڈے سامنے پیش کرن لگا ہاں۔ سرکار نے فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، سرکار نے فرمایا اصحابی میرے صحابہ کالنجوم ستاریاں دی مانند نے، فبأیہم اقتدیتم اہتدیتم، اگر انہاں دی اتباع کرو گے، اگر انہاں دی پیروی کرو گے، اگر سرکار نے فرمایا اہتدیتم تسی ہدایت پا جاؤ گے۔ میری اہل بیت دی مثل، میری اہل بیت دی مثال حضرت نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے، جڑا اندر تے سارے کا بیڑا پار ہو جائے گا۔ اہل سنت والجماعت الحمدللہ دنیا دے اندر ایک واحد ذات جیتا ہے جڑا دونوں ہستیاں نوں، صحابہ نوں تے اہل بیت نوں وکھ نہیں کردا بلکہ نال نال لے کے چلدا ہے۔ اللہ تعالیٰ کا بے حد احسان ہے کہ اللہ تعالیٰ نے سارے اہل سنت و جماعت کی عطا فرمایا، اور اللہ تعالیٰ نے بارے میں دعا ہے کہ اللہ تعالیٰ اس کے آخری سانس تک ہم قائم رہنے کو توفیق عطا فرمائے۔